بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل تے اج اک فرمائشی پنجابی نظم لے کے آئے آں تے نظم دا عنوان اے جی سچ۔ ایہہ نظم بیسیکلی مشاعرے اک دے وچ ایہہ عنوان دتا گیا تے میں اس تے نظم جیہڑی اے لکھی، لیکن میں مشاعرے چ نہیں جا سکیا۔ کجھ مصروفیات ایسیاں سن جیہدی وجہ توں میں مشاعرہ اٹینڈ نہیں کر سکیا تے میں دوستاں نوں جدوں ایہہ نظم سنائی تے دوستاں نے فرمائش کیتی کہ ایہہ نظم تسیں اپنے چینل تے لے کے آؤ۔ تے اسیں تہاڈے اپنے چینل ادبی ستارے تے اج ایہہ فرمائشی نظم لے کے آئے آں تے امید کردے آں کہ تہانوں ایہہ نظم پسند آئے گی۔ اک نویں رنگ دے وچ پنجابی ادب دے وچ لکھی گئی ایہہ نظم سچ، ایہہ تہاڈی خدمت وچ حاضر اے۔ تے نظم سنیا جے کہ سدا سچ دا ڈیوا بلیندے نیں جیہڑے۔ واہ۔ سدا سچ دا ڈیوا بلیندے نیں جیہڑے، کدی مشکلاں وچ گرفتار کینی۔ واہ واہ۔ سدا سچ دا ڈیوا بلیندے نیں جیہڑے، کدی مشکلاں وچ گرفتار کینی۔ جیہڑا سچ دا منکر زمانے تے تھیوے، اوہ سب کجھ ہے لیکن عزادار کینی۔ واہ۔ جیہڑا سچ دا منکر زمانے تے تھیوے، اوہ سب کجھ ہے لیکن عزادار کینی۔ گناہاں دی جڑ ہے سدا جھوٹ سن گھن۔ واہ۔ گناہاں دی جڑ ہے سدا جھوٹ سن گھن، جے سوہنے دسایا تے انکار کینی۔ جے سوہنے دسایا تے انکار کینی۔ کدی جھوٹ بولن توں پہلاں ایہہ سوچیں، کدی جھوٹ بولن توں پہلاں ایہہ سوچیں، تیرا کوئی ہادی تے سردار کینی۔ واہ۔ تیرا کوئی ہادی تے سردار کینی۔ جنہاں دے ہادی ہوون اوہ جھوٹ نہیں بولیندے، جنہاں دے سردار ہوون اوہ جھوٹ نہیں بولیندے۔ جھوٹ جیہڑی اے گناہاں دی جڑ اے۔ تے دوبارہ سنیا جے کہ کدی جھوٹ بولن توں پہلاں ایہہ سوچیں، تیرا کوئی ہادی تے سردار کینی۔ سدا سچ دے ڈیوے کوں بالیں جہاں تے۔ واہ واہ۔ سدا سچ دے ڈیوے کوں بالیں جہاں تے، کوئی اس توں ودھ کے اتھاں کار کینی۔ واہ واہ۔ کوئی اس توں ودھ کے اتھاں کار کینی، کار کام۔ ٹھیک اے، خدا کوں جو راضی کریندا ودا ہیں۔ واہ۔ خدا کوں جو راضی کریندا ودا ہیں، کوئی سچ توں وڈا تے ہتھیار کینی۔ کینی، واہ واہ۔ خدا کوں جو راضی کریندا ودا ہیں، کوئی سچ توں وڈا تے ہتھیار کینی۔ اور جھوٹ بولنے دا اک بہت بڑا نقصان جیہڑا میں لکھیا اے کہ تیرے جھوٹ بولن دی عادت ہے بھیڑی، اسے گل توں آہندا اوہ سردار کینی۔ سدا سچ دا ڈیوا بلیندے نیں جیہڑے، کدی مشکلاں وچ گرفتار کینی، کدی مشکلاں وچ گرفتار۔ بہت شکریہ۔